نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاج و تخت ختم نبوت، تاج و تخت ختم نبوت، عظمت صحابہ، عظمت صحابہ، شان اہل بیت، خلافت راشدہ، خلافت راشدہ، تحریک خطام اہل سنت پاکستان، تحریک خطام اہل سنت پاکستان، حضرت قائد اہل سنت حضرت مولانا قاضی ظہور حسین صاحب اظہر، قائد اہل سنت حضرت مولانا قاضی ظہور حسین صاحب اظہر، حضرت مولانا محمد مخلص عبداللہ صاحب، خلافت راشدہ۔ درود شریف محبت کے ساتھ پڑھنا۔ اے بڑا اونچا عمر حسین دا مقام، اے بڑا اونچا عمر حسین دا مقام، جنت تے کر دے پیش تے آرام۔ اونچی سبحان اللہ۔ کیونکہ ہماری دو آنکھیں ہیں، ایک حضرت عمر سمجھیں اور دوسرے حسین، ہم سب کے غلام ہیں۔ اونچی سبحان اللہ کہیں۔ اے بڑا اونچا عمر حسین دا مقام، جنت چے کر دے پیش تے آرام۔ بڑا اونچا عمر حسین دا مقام، جنت چے کر دے پیش تے آرام۔ رشت جو عمر حسین دا بھنوئیے، رشت جو عمر حسین دا بھنوئیے، اتنے قریب خن فرق نہ کوئی ہے، اتنے قریب خن فرق نہ کوئی ہے۔ شان والے سنیاں دے پیر تے امام، شان والے سنیاں دے پیر تے امام، جنت چے کر دے پیش تے آرام۔ او شان والے سنیاں دے پیر تے امام، جنت چے کر دے پیش تے آرام۔ اے عمر نبی دی مراد سسرال ہے، اے عمر نبی دی مراد سسرال ہے، حسین کے نواسہ سیدہ فاطمہ دا لال ہے، حسین کے نواسہ سیدہ فاطمہ دا لال ہے، حسین کے نواسہ سیدہ فاطمہ دا لال ہے۔ سنی ان پاکاں دے غلام دے غلام، سنی ان پاکاں دے غلام دے غلام، جنت چے کر دے پیش تے آرام۔ بڑا اونچا عمر حسین دا مقام، جنت چے کر دے پیش تے آرام۔ ان دو درجہ شہادت دا پایا ہے، ان دو درجہ شہادت دا پایا ہے۔ اللہ پاک بڑا اونچا تمغہ پہنایا ہے، اللہ پاک بڑا اونچا تمغہ پہنایا ہے۔ بھیجا میرے اللہ پاک شہادت انعام، اے بھیجا میرے اللہ پاک شہادت انعام، جنت چے کر دے پیش تے آرام۔ بڑا اونچا عمر حسین دا مقام، جنت چے کر دے پیش تے آرام۔ شہداء نو زندہ میرے اللہ فرمایا ہے، آنکھو جب شک شہید زندان جے مردہ جہندہ عقیدہ اونچی آنکھو، زندہ سے ماتم نہیں ہوں تو وہ شاباش دے، لیکن سبحان اللہ کو شہداء نو زندہ میرے اللہ فرمایا ہے، شہداء نو زندہ میرے اللہ فرمایا ہے۔ حق والا پڑھ کے قرآن سمجھایا ہے، حق والا پڑھ کے قرآن سمجھایا ہے۔ ماتم شہید دا کرنا حرام، اے ماتم شہداء دا کرنا حرام، جنت چے کر دے پیش تے آرام۔ بڑا اونچا عمر حسین دا مقام، جنت چے کر دے پیش تے آرام۔ اے محرم جو عمر حسین دی شہادت ہے، محرم جو عمر حسین دی شہادت ہے، انہوں عطا
کی تھی اللہ شہادت انہوں عطا کی تھی اللہ شہادت حسین غائی سجدے جو عمر قیام حسین غائی سجدے جو عمر قیام جنت چکر دے پیش دے آرام بڑا اچھا عمر حسین دا مقام جنت چکر دے پیش دے آرام حقوق دو بھائی ہو گئے قربان ہے حقوق دو بھائی ہو گئے قربان ہے مر کے بھی زندہ ہو گئے رب دے مہمان ہے مر کے بھی زندہ ہو گئے رب دے مہمان ہے یکم تے 10ویں محرم ایام یکم تے 10ویں محرم ایام جنت چکر دے پیش دے آرام میرے اللہ ہوم مدینہ چو شہید ہے فاروق اعظم دی خواہش اللہ نے پوری کی تھی سبحان اللہ اچھی سبحان اللہ کہیں فاروق اعظم فرما رہے ہیں میرے اللہ ہوم مدینہ چو شہید ہے آقا دے مسلح اتے ہویا ہے شہید ہے آقا دے مسلح ہویا ہے شہید ہے رب والو عمر تو آ گیا پیغام رب والو عمر تو آ گیا پیغام جنت چکر دے پیش دے آرام جنت چکر دے پیش دے آرام بڑا اچھا عمر حسین دا مقام جنت چکر دے پیش دے آرام او شہیدیاں نو پیر میرے خوب للکا رہے شہیدیاں نو پیر میرے خوب للکا رہے شمر دی فوجنو چون چون مارا ہے اچھی سبحان اللہ کہہ دو شمر شہیدیاں دی فوجنو چون چون مارا ہے سجدہ چپائے شہادت دا جام سجدہ چپائے شہادت دا جام سجدہ چپائے شہادت دا جام جنت چکر دے پیش دے آرام بڑا اچھا عمر حسین دا مقام جنت چکر دے پیش دے آرام عمر حسین دا خدا میں تابدار ہے عمر حسین دا خدا میں تابدار ہے عمر حسین دا خدا تابدار ہے لکھ کے سنیں دا وطا انہ دے اشار ہے لکھ کے سنیں دا وطا انہ دے اشار ہے لکھ کے سنیں دا وطا انہ دے اشار ہے جرات انہ دے سنی کر دے سلام جرات انہ دے سنی کر دے سلام جنت چکر دے پیش دے آرام او بڑا اچھا عمر حسین دا مقام جنت چکر دے پیش دے آرام